محمد نو چھڑیا گزارا نہیں ہونا، کوئی پیر تیرا سہارا نہیں ہونا۔ اے توڑی نو چھڑ دے لسوڑی نو چھڑ دے، زمانے دی ساری پسوڑی نو چھڑ دے، پر ہادی نو چھڑیا گزارا نہیں ہونا، کوئی پیر تیرا سہارا نہیں ہونا۔ سن لے جتھے آدم تے موسیٰ تے عیسیٰ بھی ڈولے، یونس تے یوسف لکن سارے اولے، ہر ایک نبی ایہو بول بولے، بنا محمد دے چھٹکارا نہیں ہونا۔ اوے محشر دے دن جدو توپ نے ستونا، کوئی پیر تیرا نظری نہیں آونا، دربان جنت دے کنڈا نہیں لاؤنا، جب تک محمدی اشارہ نہیں ہونا۔ ویکھ لے جھنڈا بھی میرے پیر نے، جدا نام لواء محمد، آدم تو لگ کے آمینہ دے لال تک سارے نبی سارے لوگ اس جھنڈے تھلے جمع ہو۔ لیکن میرے پیغمبر دی حدیث سنیے صحیح مسلم، آقا فرماندے نے فَهِيَ نَائِلَةٌ إِنْ شَاءَ اللَّهُ مَنْ مَاتَ مِنْ أُمَّتِي لَا يُشْرِكُ بِاللَّهِ شَيْئًا۔ جیڑا بندہ میری امت دا شرک کرتا مر گیا، میں قیامت نو محمد دی سفارش نہیں کراں گا۔ امت دے مشرک واسطے بدعتی واسطے نبی دی شفاعت نہیں ہوئے گی۔ میرے نبی دی شفاعت دا حقدار وہ بندہ نہیں ہو سکتا جڑا شرک تے مر گیا۔ دعا کریا کر اللہ موت دے تے ایمان والی، اچھی کہہ دیو اللہ موت دے تے ایمان والی دے۔ آنا ایک حدیث اور سناواں تے کلیجے ٹھنڈ نہ پہ جائے تے ہونٹا تے کھنڈ نہ پہ جائے۔ میرے آقا گئے نے قبرستان تے جگاں دے پیر فرماندے نے السلام علیکم دار قوم مؤمنین وَإِنَّا إِنْ شَاءَ اللَّهُ بِكُمْ لَاحِقُونَ۔ اے ایمان والے ہو، قبراں چ سون والے ہو مومنو، تھوڑے تے میری سلامتی ہوئے، تھوڑے تے میری سلامتی ہوئے۔ ہائے ہائے انشاءاللہ اسی بھی تھوانو ملن والے آ کے تے صحابہ نے سونے محبت بڑے انداز فرمایا وَوَدِّدْتُ أَنَّا قَدْ رَأَيْنَا إِخْوَانَنَا۔ میری خواہش ہے کہ تھوانو اسی اپنے بھائیاں نو دیکھنا چاہنے ہاں۔ آقا فرماندے نے میری خواہش ہے کہ میں اپنے بھائیاں نو دیکھدا ہوندا، میں تھوانو ویکھدا ہوندا جڑے قبراں چ پئے ہو۔ تے صحابہ نے جدو گل سنی، آقا نے قبراں والے نو بھائی آکھیا ہے، میں بھی کاش کے اپنے بھائیاں نو ویندا ہوندا۔ سونیا بھائی کیڑے نے؟ تسی فرمایا وَوَدِّدْتُ أَنَّا قَدْ رَأَيْنَا إِخْوَانَنَا۔ آقا فرماندے نے کاش کے میں اپنے بھائیاں نو ویندا۔ ہن ایتھے گل سنیا جے، میں روایت پہلی دفعہ پڑھی اج۔ آقا فرماندے نے میری خواہش ہے میں اپنے بھائیاں نو دیکھدا ہوندا، دیکھیا ہوندا یا دیکھدا ہوندا۔ یہ بات سن کے آندے نے اَوَلَسْنَا إِخْوَانَكَ يَا رسول اللہ۔ صحابہ نے محبوب جی اسے تھوڑے بھائی نہیں، اسی تھوڑے بھائی نہیں۔ آقا فرماندے نے انتم اصحابی، انتم اصحابی، اور تسی میرے صحابی ہو۔ وَإِخْوَانَنَا الَّذِينَ لَمْ يَأْتُوا بَعْدُ، جڑے تھوڑے تو بعد ان کے قیامت تک کو میرے بھائی نے۔ اسی نبی دے بھائی ہیں۔ فرمایا تسی میرے صحابی ہو، بعد چاہن والے میرے بھائی نے، کاش کے میں انہاں اپنے بھائیاں نو بھی ویندا۔ سبحان اللہ سبحان اللہ۔ تے صحابہ آندے نے اللہ دے رسول تعجب نہ پوچھا اللہ رسول تے تسی پھر اپنی امت نو قیامت دے دن جڑے اپنے امتی نے تھوڑے بھائی نے انہاں نو کیویں پہچانو گے؟ وہ ہون گے نا، تے انہاں نو کیویں پہچانو گے؟
لاہور جوہر نبی علیہ الصلوۃ والسلام دی پہچانن دی نشانی سن لو کی ہے. فرمایا ارائیت لو ان رجلا له خیل قرا مؤجلۃ بین ظہری خیل دہم بہمن اللہ فیعرف خیلتن خیلہ. جگاں دے پیر فرماندے نے کدی 5 کلیان گھوڑے ویکھے جے جنہاں دے رنگ کالے نے تے انہاں دا چہرہ بھی سفید ہے تے تھلیوں جڑے گھوڑیاں دے پیر نے وہ بھی سفید نے. فرمایا میری امتی قیامت نوں ہون گے بلا یا رسول اللہ کیوں نہیں ہاں گھوڑے ویکھے نے جنہاں دے سر سفید نے تے تھلیوں پیر بھی سفید نے تے باقی سارے کالے نے. فرمایا فإنہم یعدون غرا معجلین من الوضوء وانا فرتهم علی الحوض. میں حوض کوثر تے کھلوتا ہوواں گا تے میرے امتی آن گے جتھے جتھے وضو دا پانی لگیا ہوئے گا انہاں دے آزاد چمکدے ہون گے. میں انہاں عزاواں تو اپنے امتیاں تے بھائیاں نو پہچان لواں گا. ہن دنیا وچ وضو کیتا ہوئے گا تے آزاد چمکن گے. بول دے نہیں ہن تے جے دنیا وچ وضو ہی نہ کیتا او بولو تے صحیح. فرمایا جتھے جتھے وضو دا پانی چہرہ چمکدا ہوئے گا بڑے دوڑے دوڑے آن گے. سبحان آیا ایک ٹولا چہرے چن نورانی نے مومنا والی پائی پوری نشانی نے پیچھا ہٹایا ملک گرامی نے. اللہ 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 سونیا اے نہیں تیرے کڈ کڈ نویاں رسماں اے جڑے دین نو بگاڑن والے آج ادھروں بدعت شامل اے نہیں امت تیری احمد پیاریا باغ رسولاں تیرا انہاں نے اجاڑیا. کڈ کڈ نویاں رسماں انہاں دین نو وگاڑیا. اتوں نمازاں پڑھ دے وچوں گمرائی. ایسے بھی آنے جے بدتی اللہ نے درمیان دے اندر فرشتے کند ٹکا دے اے نہیں تیرے اے بات دے اندر تیرے دین نو وگاڑ دے رہے نے. آئیے ذرا غور کیجئے جگہ دے پیر فرما دے نے من اشد امتی الی حبن ناس یقولون بعدی یود احدهم لو رآنی باہلہ و مالہ. فرمایا میری امت دے میرے نال سب تو زیادہ محبت کرن والے ایسے بھی لوگ ہون گے جڑے اتنی محبت کرن تے میرے بھائیاں تے میرے امتیاں دے وچوں کہن گے اللہ ساڈی جان بھی تیرے نبی تو قربان ہے, اللہ ساڈا مال بھی تیرے نبی تو قربان ہے, اللہ سارا جگ قربان کر دئیے, سارا جگ جاندہ جائے نہ عرش دا رب جائے نہ مدینے والا مصطفیٰ جائے. ایڈے ایڈے میرے امتی سخت پیار کرن والے ہون گے کہن گے میں تنوار دیواں میں منوار دیواں مدینے دے چن تو میں چنوار دیواں میں تنوار دیواں میں منوار دیواں مدینے دے چن تو میں چنوار دیواں میں چن نو وی کر کے دو کھنوار دیواں. اللہ اللہ میں اولاد پہل بھائی وار دیواں سنے بیویاں باپ مائی وار دیواں میں سردار جگ تو میں جگوار دیواں میں او دی جتی اتوں پگوار دیواں. میرے نبی دے کول ایک پروانہ آیا حضرت ابو ہریرہ راوی رضی اللہ تعالی آقا فرماندے نے ایھا الناس قد فرض علیکم الحج فحجو تھوڑے تے اللہ نے حج جڑا فرض کر دیتا ہے. ایک آدمی آندا سونیا اکل آمین یا رسول اللہ ہر سال ہی فرض کر دیتا ہے. جگہ دے پیر چپ رہے. پھر آندا سونیا ہر سال ہی فرض کر دیتا ہے. پھر آقا چپ رہے. پھر اگوں دی ہو کے آندا اللہ رسول ہر سال فرض کر دیتا ہے. جگہ دے پیر فرماندے نے لو قلت نام لوجبت لمستطعتم اگر میں کہہ دیندا ہر سال ہی فرض کر دیتا ہے اللہ نے میری امت تے ہر سال ہر بندے تے حج فرض کر دینا سی. لیکن میں نہیں آکھیا. آقا چپ رہے. نبی نے جواب نہیں دیتا. کیوں؟
میری امت دا ہر بندہ ہر سال حج کر سکدا نہیں. یہ تھوڑی آسانی ہے. بول دے نہیں. میرے پیغمبر علیہ السلام طائف چ گئے. اما جی عائشہ فرماندیاں نے سونے تسی زخمی ہوئے غزوہ احد, آپ دے دندان مبارک بھی شہید ہوئے, احد نالوں سخت دن بھی ہو رہا سی. فرمایا ہاں عائشہ وہ طائف دا میدان سی. جدوں میں گیا ہاں طائف دے میدان دے اندر تے انہاں دے سردار نو میں دعوت دیتی, جیڑا ابن عبد یلیل سی سردار سی, اودے کو جا کے میں لا الہ دی دعوت پیش کی تھی. انہیں میرے پیچھے منڈے لا دیتے, انہاں منو اینے پتھر مارے اینے مارے میری جتی بھی لہو نہ پیج گئی. تے آقا علیہ الصلوۃ والسلام کو فرشتے آ جاندے نے, آن کے آندے نے سونیا سانو اجازت دیو اسی طائف والیاں نو دو پہاڑاں چ رکھ کے ایویں پی دئیے جویں سرما پیسیا ہوندا ہے. تے آقا علیہ السلام فرماندے نے جبریل نہیں, فرمایا کیوں بل ارجو ان یخرج اللہ من اصلابہم من یعبد اللہ وحدہ لا یشرک بہ شیئا. اے جبریل میں امید کرنا اللہ انہاں دیاں پشتاں دے وچوں دین دے توحید تے موحد پیدا کرے گا. سبحان اللہ. خون نہ لد بد نے تے آقا فرماندے نے انہاں دیاں نسلاں دے وچوں اللہ موحد پیدا کرے گا جڑے اللہ دی ذات نال شریک نہیں ٹھہران گے. جاؤ اللہ تھانو طائف چ لے جائے, وہ ایڈے بڑے موحد نے نا طائف والے, پورے عرب چ ایڈے بڑے موحد کو. تے او میدان اجے بھی ہے جس دے اندر نبی علیہ السلام نو پتھر وجے ہوئی, چار دیواری ہوئی, وہ میدان اجے بھی ہے. تے پتھر کھا کے بھی اینا فکر, اے پتھر مارن والے یارا, پتھر مارن والے یارا جے میرے ول آویں ایہو جیا سینے نال میں لاواں تے سدھا ہی جنت جاویں. پتھر مارو گالیاں دیو پاویں بجاؤ تالی, میں اس امت دا بن کے آیا لوگوں میں رسول والی. اللہم اہد قومی فإنہم لا یعلمون.